اس سونے رسول دے جن دے پیچھے کمو بیش 1,24,000 پیچھے نیت کی آنکھیں سونیا نہ تیرے ورگا کوئی امام ہے تے نہ ساڑھے ورگا کوئی مقتدی درود اس نبی تے جس تے درود خدا آپ پڑھے آئے آئے درود اس نبی تے جیندہ نا جنت تے ہر زینے تے ہر کرینے تے لکھیا ہویا ہے درود اس نبی تے جیندہ نا درخت توبہ دے ہر پتے تے لکھیا ہویا ہے درود اس سوڑے نبی تے جیندہ نا فرشتے دیا متھیا تے لکھیا ہویا ہے درود اس نبی تے جیندہ نام نامی حورو غلبہ کے سینوں پہ لکھا ہوا ہے درود اس نبی پر جس کا نام سبحان اللہ فرشتوں کیا پورے غلبہ کے پلکوں پر بھی لکھا ہوا ہے